ڈاچی نو چھیڑنا تیری کہ خواجہ غلام فرید دی زبان میں ترجمہ کر لئیے، کوٹ مٹھن والی سرکار دی زبان میں ترجمہ کر لئیے، ڈاچی نو تے چھیڑ دنیا دنے ڈاچی والیا موڑ مہاروے، ڈاچی والیا موڑ مہاروے، ذرا بلند آواز نہ پڑھ لو، ڈاچی والیا موڑ، ڈاچی والیا موڑ مہاروے، ہاں ڈاچی والیا موڑ مہاروے، ہاں ڈاچی والیا موڑ، اساں جندڑی تیرے تو واریاں ہیں، ڈاچی والیا موڑ مہاروے۔ آپ سونیا یاد اپنی زبان میں ترجمے دی کر لو، کدی آو دعوت دے لے، پتہ نہیں سرکار مہربان ہو جائے، اے داد نہیں سرائے کی دول اپنی زبان میں ترجمہ دے، کدی آو غریباں دے محلے یا رسول اللہ، کدی آو غریباں دے محلے، ایک آواز نہ دعوت دے لے، ایمیں پڑھے کے جنہ رہ دی، پتہ نہیں سرکار قبول کر، کدی آو غریباں دے محلے، کدی آو غریباں دے محلے، اے مازار دیا کا مازار دے کاجل والیا ہر شے سجا کے تیرے لیے بیٹھے ہویا، کدی آو غریباں دے محلے یا رسول اللہ، کدی آو غریباں، جس لئے دل جو پکارے گا میرا نبی کریم لج پالے شاید زیارت کرا دے، کدی آو غریباں دے محلے، کدی آو غریباں دے محلے یا، کدی آو غریباں دے محلے یا، آم آزان دے کاجل والیا آج نہیں جی آج نہیں تے اس ویلے آ جائیں جدو سارے لوگی گرد بیٹھے ہونگے، آخری ویلہ ہوئے گا، ساری زندگی تیری سنا خاندی کیتی ہے، سونے آیا جائیں فقیر دی لاج رکھ نہیں، میرے گناہ مگنہ ویکھی اپنی لاج پانی ویکھ نہیں، کدی آو غریباں دے محلے یا رسول اللہ، کدی آو غریباں دے رسول اللہ، کدی آو غریباں دے محلے یا، سرکار تشریف لے ہوں گے تو سنو لے ہوں گے، میں تیس واسطی بھائیا نواں گناہگار سیاکار بادہ مالا نبی دے گستاخ نو ساری زندگی قبول نہیں کیتا، تے جس بندے دی خیب خے ہوئے انہوں تانے مینے بہتے ہوتے، ایمیں گا لینا شریک تانے مینے دین دینے اپنا تے کس نال کوئی ویر نہیں، صرف یہ کہ میرے یار نو مندہ نہ بولی تے ساڑی پاہمیں چھان کر، گلتے ہی نہیں ہے کہ آخری ویلے عرض کردہ یا رسول اللہ تشریف لے آنا، تیرے آنال اپنا لنگ بن جائے گا، ذرا بد مذہباں دے منہ بند ہو جائیں گے، مطلب میرے گناہوں دی وجہ تو آخری ویلے کو جیا ویلا ہو جائے، سونے تو آ جائے گا پھر پار ہو جائیں گے، کدی آو غریباں دے محلے، کدی آو
غریباں دے محلے تو مرض کر رہا سا میرا نبی غریباں تے بہتا مہربان ہے مسکیناں تے بہتا مہربان ہے